تیرے نویں نوں تھلے ماردا۔ السلام علیکم جی دوستو، فیئٹ 480۔ 72 ماڈل۔ تے باقی گلاں استاد نوں پچھ۔ استاد، کیہڑا ماڈل آ؟ 72 ماڈل آ۔ ایہہ 72 ماڈل آ، سنگل لیور سی تے ہن ایہنوں ڈبل کیتا ہویا، دیکھ لو جی۔ پاور وی لوایا ہویا۔ تے پاور سٹیئرنگ وی ہن لگا، مڈگارڈ وی پچھلے بدلے ہوئے آ، چینج کیتے آ۔ شو اوریجنل آ، رنگ کرائی آ۔ شو ایہدی اوریجنل آ، رنگ کیتی ہوئی آ۔ تے ٹریکٹر وی اک واری رنگ ہویا وا۔ ٹریکٹر وی، ایہدی چیسس وغیرہ وی سارے ٹریکٹر دی مکمل اک دفعہ رنگ ہوئی آ۔ ہاں جی۔ تے ایہہ دیکھ لو جی۔ نویں فیئٹاں نوں تھلے ماردا۔ پاور سٹیئرنگ وی ایہنوں بعد چ ہی لایا ہویا وا۔ تے استاد دا کہنا جی، جیہڑے نویں ماڈل جنے وی فیئٹ آ نا، اوہناں سارے کھلے دل نال آن کے۔ ہیں؟ کھلے دل نال آ کے ٹوشن پا لین۔ اچھا۔ ہاں۔ استاد کہندا کھلے دل نال، جیہڑا بندے دے دل چ وہم ہووے تے میرا ٹوشن پا سکدا۔ تے استاد، ایہہ گل چھڈ دے، تیرے نال بڑے بڑے کرناٹ بندے پئے آ۔ تے ایہہ بڑے کمال دا بندے، بہت بہت گانہہ پئے آ استاد۔ او بھائی جی پئے ہون گے، لیکن ایہہ ٹریکٹر نوں فیر توں وی نہیں سمجھدا۔ تے آہ دیکھ لو جی، ست پھالے چدھر آ مگر، ایہہ تے سڑک واہ رہیا وا پانی گزارن واسطے۔ آہ دیکھ لو، آہ چیک کر لو جی چدھر۔ 72 ماڈل فیئٹ 480 سنگل لیور سی، ایہناں نے بعد چ ایہنوں ڈبل لیور کیتا وا۔ تے ایہہ مالک جیہڑے ایہدے بہت شوقینی بندے آ جی، ٹریکٹراں نوں بہت ماشاءاللہ سانبھ کے ویسے رکھدے آ۔ 85 ٹریکٹر اوہناں کول تن تے اک ایہہ نا اوہناں کول ایہہ آ، اوہناں دے بزرگاں دا سی تے اوہنوں لئی پھردے آ۔ ایہہ چیک کر لو جی۔ مڈگارڈ چینج آ، شو رنگ آ، چیسس وی ایہدی رنگ ہوئی آ۔ تے تہانوں ایہدی پرفارمنس دی ویڈیو وی اک الگ توں پاواں گے دوستو۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک we کریو۔ اللہ حافظ۔